حکم بانیان دی طرفوں سید ممبر تے آ کے حکم دے گئے. واللہ باللہ میں اج کچھ سنانا چاہ رہے تھے اور مگر سید زادے دے دل دی حسرت بڑا ہی سونا پتر آئی میرے بادشاہ دا علی اکبر. سیالکوٹ دی درجنہ مجالس وچ میں شہزادہ پاک دا ذکر کر چکا. میں منت بھی کیتی مگر انہاں آکھیا ساڈی حسرت ہے. کدے مثال نہیں دیتی جو شہزادہ کتنے حسین ہیں. بس اتنا آکھدا جڑی ہائے کر دے ہو نا جڑا روندے ہو اس رون دے سلے چ اللہ دی عدالت چ قبر چ ہوئے گی امام حسین علیہ السلام دی زیارت. ظاہر کربلا اور عزادار امام حسین دی قبر چ کرسیاں دو ہوندیاں نے، ایک علی بادشاہ دی ایک کربلا دے مسافر دی. جدو بادشاہ حسین دی زیارت ہوئے نا پھر پیروں تے ہاتھ رکھ کے پوچھنا مالک مہربانی کرو او پتر تے لکھاؤ. بڑی مہربانی جو حضرت یوسف علیہ السلام تو ود حسین آئی. جدو مولا زیارت کروائی پھر پتہ لگے گا علی اکبر حسین کتنے. جتنے شہزادہ حسین اتنے بابا نو پیارے. علماء مقتل فیصلہ کر کے لکھے اتنے پیارے ہم شہزادے دے ظاہری بچپنے نماز شب دا مصلا امام حسین علیہ السلام علی اکبر دے نال بچھا کے ہر 2 رکعت دے بعد اٹھ کے پتر دا منہ چوم دیا اور پھر چم چم کے آکھنا اکبر اپنا پتر سمجھ کے نہیں اللہ دے محبوب دی شبیہ سمجھ کے چوندا. جزاک اللہ. اب حکم ہے بابا جی تو تھوڑی جی سیالکوٹ مدد کرنا. ایک ہائے انج کریے جیوں شہزادے دے غم میں ہائے کرنا لازم ہے. چونکہ علی اکبر بادشاہ دا مصائب میں 2016 تو پہلے بہت گھٹ پڑھدائی. محرم الحرام او جی 10 محرم ایک دفعہ معجزہ منگیا میں 18,000 جنگ فیروزیہ موزاد پورا دن شہزادے دی شہادت بابا جی امام برگاہ دے پتھر روئے اٹاں چو پانی لڑیا پڑھیا نہ جاندہ. 2016 چ رستے کھلے تھے میں زیارت شام تے گیا اتھے حرم پاک وچ مجلس آئی تے میں آکھیا میں علی اکبر گھٹ پڑھدا. اس وقت 36 سال ہو گئے ہیں سید عالمن شام اتنا رہندے ہیں 36 سال آگا جی سرکار نال ہیں. انہوں نے من دوران مجلس آکھیا کہ گھٹ پڑھ دیں جتنا زیادہ پڑھ سکو اتنا پڑھیا کرو. میں کہ قبلہ ساڑھے کول تے روایت پڑھی ویندی ہے بھی احتیاطاً علی اکبر دا مصائب گھٹ پڑھو. انہاں کہ وہ ہو سی احتیاط اس وجہ تجھے متے کوئی روے نہیں. میں کھڑا بی بی دے حرم وچ سامنے ہے برکے چلی اکبر نو پالن والی ماں دی قبر. میں اس قبر دی قسم میں راز نہیں دس سکدا مگر زیادہ پڑھیا کرو. میں آکھیا کیوں؟ انہاں فرمایا اس بی بی دی حسرت کوئی میرے اکبر نو روے. الحمدللہ ہائے ہو گئی. موضوع نہیں پڑھیا جانا ساری شہادت زندگی اس نہیں پڑھی گئی. نتیجہ پڑھنا بڑا سونا جتنا سونا اتنا بابے نو پیارا. سیالکوٹ والے نال والے نو ہائے تے گواہ بنانا جتنا علی اکبر بابے نو پیارا اتنا امت اوکھا رہا ہے. 1000 زخم لگ گئے شہزادے دے بدن تے. جتنی دیر علی اکبر جنگ کر دے رہنا امام حسین گھوڑے تے سوار رہے. فارسی زبان دی شہزادے تے لکھی ہوئی پوری کتاب ہے الشباب. او دے جو ایک سطر پڑھنا جتنی دیر شہزادہ جنگ کر دے رہے بادشاہ مرتجز تے سوار رہے. ایک ٹبے تے علی اکبر دا گھوڑا دوجے تے بادشاہ دا گھوڑا. کدی لکھاں دی فوج ویندے ہیں کدی تسا پتر ویندے ہیں. اکبر حملہ کر دے ہیں آفرین مرحبا کہ حسین اگلے ٹبے تے پہنچ دے. ایک ٹبے تو گھوڑا لتھا ہے تے واپس نہیں چڑھیا. واہ بھائی واہ. او 17 چون کے پہ پڑھنا جڑیاں گھٹ پڑیاں جدو گھوڑا دوسرے ٹبے تے واپس نہیں نہ چڑھیا اپنی سواری دوڑا کے خیمے دے دروازے تے آ کے صد مار کے آدھے علی اکبر دی ماں ضعیفہ ماں دی دعا اللہ پتر دے حق وچ رد نہیں کردا. من میدان وچ اکبر نظر نہیں پیاندا دعا مانگ میں اکبر مل جاوے. واہ بھائی واہ. آفرین مرحبا اجرکم اللہ. ادھروں امام علی اکبر دی ماں نو آکھیا دعا مانگ ٹبے تو لتھے گھوڑا
اور کربلا نخلستان آئی، آئے تو سا کر لی عبادت ہو گئی، یقین ہو گیا بھائی جان مکان ہو جائے گی۔ نخلستان چھوٹے قدیاں کھجوراں دے جھنڈ، اسے ٹبے نال کھجوراں دے جھنڈ وچ نیزہ لے کے حسین بن نمیر لکی آئی تے ماں و پتر نہیں جمعہ سیدزادہ جڑا ہاشمی تے سامنے وار کرے، ہاشمی سینے تے جھل دے نہیں، کسے نو کانڈ تے مار دے نہیں۔ علی اکبر بادشاہ دا نیزہ سینے چ نہیں لگا۔ ایک لمحہ حوصلے نال سننا سمجھ آ جائے گی تو انہوں تو اڈے ذہن چبرن والے سوال دا جواب مل جائے گا۔ جدا گھوڑا موڑ مڑن لگ گئے نا تے کھجوراں چھپے کمینے ڈٹھی ہے سونی کانڈ، آئے کرن والے اس دو ہتھاں نال پورا زور لا کے نیزہ ماریا، آئے کر سکو تا اتنے زور دا نیزہ لگا جڑا کانڈ چ لگا وہ سینے چ آگے پھنس گیا۔ آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ بھائی۔ پھر صرف تواڈے سمیت جتنے سیدزادن امن معاف کرنا او کی سترے آکھ جاواں، زندگی باقی مفصل نوکری انشاءاللہ 26 جون کریں گے۔ اچھا میں بسم اللہ کراں میں سیدزادہ یہی پڑھن لگا، صرف اتھے ہی میں گل مکانی ہے، اتھے ہی نتیجہ دینا ہے۔ میں تے انتظار پہ کردہ دل نرم مومن تے میں ستر آکھاں صرف نیزہ ماریا نہیں، ہائے کر سکو تا نیزے تے علی اکبر دا وزن تولیا، ہائے کر دے آمنا پھر پورا زور لا کے پھل شہزادے دے جگرے دروڑیا، یا حسین یا حسین یا حسین، اور جگر سنبھال دے آمنا ہنج دی خیرات پندے آمنا قریب تو جا کے بابا جی پڑھنا ہوئی ہے جڑا تو سے سوال کیتا ہے اوتھے نتیجہ ادوں علی اکبر دی اماں چٹے وال کھولن، یعقوب نو یوسف ملاون والا اللہ، بادشاہ حسین تائیں اکبر دی خبر پہنچاؤ۔ سیال کوٹ والے دعا مکی تے علی اکبر آکھے بابا لہندا پیا، صدقے بھائی پتر دے لہن دی آواز سن کے جوانی نصیب ہونے، توڑی سونی آئے دی قسم کتنا کچھ بھی مناؤ زندگی ہے، بادشاہ دی غیبت کبرا دی قسم کدی ذاکری منان واسطے بھئی وڈا ذاکر بن واسطے میں مسائب نہیں پڑیا، نہ ہی کدی ممبر تو واسطے دیتے ہیں بھئی ضرور ہائے کرو، نہ کدی بد دعا دیتی ہے جڑا ہائے نہ کرسی، قطن نہیں دل تے اثر کرے بات تو گھروں کام چھڑ کے دھیاں بہنن نال لے کے آئے زادار حسین بادشاہ نو رونین تے اس تو بڑا نقصان کربلا اور کوئی نہیں ہویا جڑا میں سنان لگا۔ بیٹا نہ علی اکبر اچ گفتگو نہیں، اس جوان نو میرے متوجہ کرنا، نہ عزیز گفتگو نہیں، میں ویکھو تے علی اکبر دلان دی گل پیا کردا، 3 روایتاں کتب وچ نے۔ پہلی روایت ہے حسین گھوڑے تے چڑھے، بحور الغمہ والے لکھے گھوڑے دے چلن تو لگدا ہی سوار دی نظر مک گئی، کدے سجے کدے کھبے، پھر گھوڑے تو لے پین، پھر صاحب کبریت لکھے پدر پر ناوش بسارا، فارسی زبان دی کتاب ہے۔ چلو روایت پہلی پڑھی جاؤں جڑی چھوڑی جا رہی ہے، 120 مرتبہ حسین چھڑے، بھائی جان مقتل دا جملہ ہے، حسین علی اکبر الجاندے ہیں اینج ٹورے نے جمیں اندھیرے چھ بندہ قبرستان ہے پہ ہوتا ہے، ممبر دی بارگاہ چھ موجود نے بزرگ محترم ستر انہیں دی دورہ، یقین کرو انہیں دی ستر جتھے ملک چھ پڑی ہے مجلسہ موک گئی ہیں، نہ اس روایت دی وضاحت میں انہاں تو ہی تفسیر سنی آئی بلکہ نہ حکمہ نہ کیا ہی توجہ کرا کے آج میں توڑے حوالے کرن لگا۔ حسین 120 مرتبہ کمزور ہو کے نہیں چھڑے، علی اکبر دے بادشاہ دے درمیان آئی 36 ملکہ دی فوج، لکھاں فوجیاں جو جندے کو پوچھنا نہ کسے میرا اکبر ویٹھیا، کوئی نیزہ مار رہا، کوئی پتھر کوئی تلوار کوئی تیر زمین تے جھڑ دے ان دے اٹھ گیا دے ان مار لیا جے ہون تے دسو میرا اکبر، مرحبا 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 جرکم اللہ، مرحبا جرکم من السیدہ۔ نانجا میں توڑے علی سطر تے آکے چھڑ جانے ممبر، منٹ گنوانے ضروری نہیں، جی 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 ہون جلی روایت شروع کیتی آئی،
مولا شفا دینا اے موجزہ ذکر دا دنیا دی نظر ایک دیوانہ مدہوش ہو سی مگر انہوں پتہ ہے حسین دے اکبر نو کینج رونا ہے جی اگلی روایت پدر برناش پسر بازو بازو جی میں 6 ماہ دا بچہ 8 ماہ دا بچہ جائیں چلنا نہ سکھے ہوئے کونیاں دے زور تے چلے اور یاد رکھنا کدے کسے سید بڑی تے پڑے گا ساڑی نہ باو جی جرت نہ کوئی برداشت کر سکتا ہے جیڑا اے انداز ہے اے بھی حسین کمزور ہو کے نہیں چلے کر دے ہو ہائے صبر تے حوصلہ حسین بادشاہ دا نہیں مکیا حسین ایک شامی کو راہ پوچھے اس راہ دسے تے بادشاہ چھڑ پہ انہیں چھڑے ہوئے حسین نٹھے فوجیاں دے پیرہ دے درمیان تڑپ دا ہویا پتر نظر آیا سیال گوڑ والے پھر اٹھن دی کوشش نہیں کی تھی جو جھڑے آنا اسے آتا یا حسین العجل یا ولی الامر العجل یا امام زمن جی اے ہاتھ شہزادے دے اس مقام نالمہ سمن جتھے اکبر دیزہ جھل کے لتھے رہے توڑے حصے دا مسائبے تڑپ دے ہوئے پتر دا سار پکڑ کے آدھے نے اکھاں کھول بابا ملہ نہ جائی بابے آکے اکھاں کھولو شہزادے دی اکھ کھلی سائی کٹن دے ہون تو اڈا جواب پڑھن لگا شہزادے دی اکھ کھلی بابے دی زیارت کر کے آدھن بابا گھوڑے تو میں جھڑیاں بابا تے مٹی تو اڈے چہرے تے پیشانی تے بوسا دے کے آدھن اکبر تو سا ایک دفعہ جھڑے ہوں اللہ جانے میں رستے جگندنی دفعہ جھڑے ہوں اسے ریاض القدس والے روایت میرے واسطے قبلہ جملہ اکثر اس انداز نہ بات کر دے رہن دن جدو کدی کوئی جملہ کتاب وچ ایسا سامنے آندے جدے اثر دی وجہ تو بندہ پھر کم از کم ایک دن اس کتاب وچ روایت نہیں پڑھ سکتا اکھیں چ ہنجو اتھری اتنے آ گئے جدو میں پڑھیا علی اکبر دی حالت ڈٹھی جائے 18 سال پتر دے بدن تے لباس تے مٹی نہ ہی لگن دیتی اس نیزے تیر تے تلواراں دا 1000 زخم ڈٹھا حسین دیاں اکھاں اتنیاں وسیاں جو خون تے مٹی اکبر دے چہرے تو صاف ہو گئے اکبر ہاتھ سینے تے کیوں ہے تو ساکھے لکانا نہیں پڑھ دیئے اجازت ہے امام جان دن سوال تاں کیتے تو اڈے میرے تک دکھ دی داستان پہنچے اکبر ہاتھ تھے کیوں ہیں بابا تو سا جان دیتا ہوں میرے تو سننے ہیں تو نیزہ تروڑ کے وہ اس وقت دا اچھی جگہ تے کھڑ کے اعلان کھڑ کر دے میں سنے ہیں حسین صابر ہے آج اکبر نے بڑے سچا میں صرف ہوں دے تو نہیں نبیاں تو منواما بابا نبیاں تو منواونے تے پھر جنت جو نبی بلواؤ نانا محمد بلواؤ ابراہیم و اسماعیل علیہ السلام بلواؤ علی اکبر دی بات مکی چاند لمحے بعد بادشاہ فرمایا او قطار انبیاء دی جنت چھڑ کے آ گئی اکبر او سامنے نانا محمد اکبر رسول خدا دی زیارت کی تھی کیا دن ہے بابا تو اڈے پاک نانے دا سار چھکا کیوں ہے اکبر تیرے جے سونے نو برچی لگ گئی فرمایا نانے نو آکھو تیرا سار اچھا رکھنا ستے میں برچی جلی ہے واہ بھائی واہ عظم اللہ ہو جو رکھوں نانا ساری اچھا کرو سرداری اللہ تاجی سجاؤ انبیاء دی قطار سب دو کے نبیوں دے سردار تاج سجایا قریب والے ٹبے تے ابراہیم و اسماعیل آئے خیمے دے دروازے تے علی اکبر دیاں ماں دے نال جا کھڑی حضرت اسماعیل دی ماں بادشاہ فرمایا اکبر بندوبست مکمل ہو گیا انبیاء جنتی چو آ گئے ملائکہ آ گئے علی اکبر ساریاں نگاہاں دو چیزاں تے مرکوز نے ایک میرا ہاتھ دوسرا تو اڈا سینہ میرا لال ہون ہاتھ اٹھاؤ سیال کوٹ والے نے شہزادے ہاتھ اٹھایا تے بادشاہ سینہ ڈٹھا مولوی ہدایت حسین کوٹ دودھ عالم دینہ درس خارج پڑھے نا تو 54 سال پہلے لئیے ضلع ایک جگہ ہے کوٹلا حاجی شاہ اتھے محرم دی 10 تاریخ شہزادہ علی اکبر پڑھ دے ممبر تے شہید ہو گئے
انہیں زندگی چ نہیں پڑھیا، اس دن اتھو دے سادات مجبور کیتا تے اس عالم دین آکھیا اگر میں حسین دے پتر دی شہادت پڑھنی ہے پھر کفن تے 4 پائی لے آؤ۔ اور علی اکبر بادشاہ پڑھ دے ممبر تے شہید ہو گئے۔ انہاں دا ایک اشارہ مصائب دا تے زندگی دا مسلح تے بستر در ہونے، او آدن دروازے تے کھڑیاں اکبر دیاں ماما تے آلیہ سینڈ جائے برکے چپالے آئی کسے کسے وقت فضا دے کانڈ تو متھا چاہ کے ویکھ دے ان جیندہ ایڈا سونا قتل ہویا او پیو تے جیندہ ہے نا، جیندہ اکبر جی پتر ماریا گیا اس پیو نو تے اجے خیر ہے۔ علامہ ہدایت حسین دا جملہ ہے اردو شہزادے سینے تو ہاتھ چایا، اتنے تائیں آلیہ سین فضا دی کانڈ تو متھا چایا تے جلدی کانڈ پیچھے لوگ کے آدھن اماں اکبر کول سفید والا اللہ بڑھڑا کون ہے، اے چٹے والا کون ہے جڑا سار جھولی ہے چھپا کے، واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ۔ میں بسم اللہ کرا اب شامل ہو گئے سارے، اور سید وڈا پڑھن لگا جواب علی اکبر اس انداز نال جھولی ہے سار، ان جھولی ہے سار، ایک ہاتھ علی اکبر دی چھاتی تے دو جب برچی ہے بادشاہ برچی ہلائی تے اکبر دا بدن ہل گیا۔ بابے الوے کیا دن بابا ناراض نونا میں نہیں پیا ہلدا زمین زلزلہ ہے، بابا میرا بدن نہیں پیا ہلدا زمین پہ کم دیا۔ فرمایا اکبر میں جانتا صرف زمین نہیں اللہ دا عرش پیا کم دائے۔ سید گل کی دیا میں اس وقت تو لے کے ہون تک سوچ دایا دہراواں یا نہ دہراواں، زندگی دا بدن نہیں سادہ وزا نہیں۔ اکبر دل بابا ایک مشورہ دے ماں جی علی اکبر بابا دواں ہتھاں دا زور لاؤ، ایک ہاتھ نال برچی نہیں نکلنی۔ کیوں اکبر؟ اکبر دل بابا میں غور نال ڈٹھا ہے برچی دیاں مڑیاں یا نوکان او میریاں پسلیاں چ پھس گئیاں۔ یا حسین یا حسین آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ بھائی جی بسم اللہ کرنا۔ اندیاں مڑیاں نوکا میریاں پسلیاں جو پھس گئیاں، جھولی جو اٹھا کے علی اکبر جی پتر حسین مٹی کے سمایا تے ابراہیم آدر میرا اللہ من گیا میں ہو رہا حسین ہو رہے، اے میرا کام نہیں تم جان تیرا حسین جانے۔ جدوں نبیاں منے اکبر کے بابا ہون جی میں تھوڑا دل ہوئے اے ہی زور لاؤ قبلہ مسائب خانی چا آخر توڑے ساڑے استاد گھر دے بزرگ جڑے بزرگ بیٹھے ہو آغا حسین مرحوم دی قبر تیرا مت ہوئے اے 70 ممبر تو آغا جی رج رائج کر گئے جدہ اکبر آکھیا نا دوما ہتھاں دا زور لاؤ مٹی تے شہزادے نو لٹا کے ایک زانو رکھیا نے پتر دی چھاتی دے دو میں ہاتھ برچی ہے چھپا کے بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ برچی نہیں جگر نال باہر۔ یا حسین یا حسین 5-6 منٹ اور جی سلام۔ بڑی بڑی مہربانی اے جڑی ہر طرف ہائے دی تھوڑی تھوڑی آواز ہوندی ہے نا، دیکھو بیٹھے کھڑے میں روندیاں اکھاں دی زیارت کر رہے برچی کڈی بیٹا تے برچی تے لگی آئی جگر تے بادشاہ حسین ڈٹھے واپس برچی سینے تے رکھی ارشل نگاہاں کر کے آدم دین بچ جائے میں حسین رب العالمین میں ایڈے سونے پتر نو روندہ ہی نہیں، صرف بات نہیں کی تھی کٹھے پہ تڑپ دے پتر علی پاسے کانڈ کر کے ڈرنا شروع کیتا۔ ایک دو قدم سیدادہ چاہیا دیا جبرائیل پیران تے پر رکھ کے آدھے استاد دا پتر اللہ پہ آدھے عرش ترٹ جاسی زمین پھٹ جاسی ایڈے سونے پتر الکانڈ یا شاباش جوانی مانو ماما بھڑن نصیب ہو ایڈے سونے شہزادے الکانڈ نہ کرو۔ جبرائیل جا میرے خالق نو آکھ توڑا عاشق پی آدھے میں تو اندے چھڑیا ہون میرے رشتے ختم ہو گئے۔ دو قدموں بعد پھر جبرائیل آیا اللہ پیادہ نے توڑا کچھ نہیں لگتا تو شہید میرا سمجھ کرو۔ جبرائیل جا میرے اللہ دی منت کر حسین پیادہ نے اگر میں رونا ہے تو پھر میں قاتلوں دے سامنے نہیں رونا، انہوں میں صبر دی ایک منزل اور دکھانا میں علی اکبر نو چہنا۔ ماضی قریب ہے ایران دے ایک مجتہد فوت ہے آگے تک کی بہجت 2009 میں چنہ دے شاگرد تو انہوں دی زندگی ہے بی بی معصومہ قوم دے حرم میں سنی آئی جو بہجت آدن حضرت امام حسین پہلے شہزادہ علی اکبر نو
بلا ہوئے توڑا کنڈ تے چایا ساڑھے اہل سنت مہمان آندے نا مجالس ہے انہاں واسطے گل کردہ 2-4 قدم مرشد جا کے کنڈ تو لا کے حسین پتر نو اس انداز نال سینے نال لا لیا او دی وجہ کے بڑی کدے کسے سنے ہیں جو کوئی پیو پتر دا جنازہ چاہے تے پیو نو کوئی مارم لگ پوے اللہ دی کائنات تے واحد باپن حسین اکبر نو چاہ کے ٹورین تے تیرہ تے پتھران دی یا حسین اے میار چاہندہ ہی سیال کوٹ اے ہائے سننا چاہندہ ہی جو ہون کی تینے میں بسم اللہ کرنا بیٹھ کے ازادار بیٹھ کے نیاز حسین جتنا دل کرے رو مگر بیٹھ کے رو تو جذبات دی قدر آخر دے جدو آخری مدہ خان پڑے شبی برا مدوے پھر بے شک اٹھ کے کسے شبی دا استقبال کی تکرو بیٹھ کے رو تے آکھاں لی اکبر دی سطر چند قدم چلن اکبر میری مدد کرو بابا حکم میرا لال میرے گلے چباواں پاؤ یہ تیسرا انداز ہے اتھے سار گردن چ بازو کمر تلے مسافر دا ہاتھ دوجہ ہاتھ اس زخم تے جیسے جنبوں خون پیا لڑدا ہے جتھو برچھی کر دیا ہے انج پتر دے منہ تے منہ رکھ کے اکبر چوپ نہ کرنا اکبر میرے نال بول دا ہونا اکبر کناتا تائیں اکھاں باندھ نہ کرے اکبر میں بہن نال وعدہ کر آیا میں جیندہ لیا تھا بہن دے وعدے دا نام آیا اکبر آدن بابا اپنا اپنا مقدر دوسرا بھی کر آئے میں بھی کر آیا تو اڈی سامنے کھڑیے میری مدینے آفرین بھائی مرحبا پاک شبیر دی پاک مناجر دینے حق عبادت دا جو ادا کیتا بچے دوبر تک سارے شامل ہو گئے پتر نو چم دے آندن دے ٹر دے آندن چاند قدم جن سمجھ آئے سید ہونا وہ ہائے کرے چاند قدم پہلی پردے والی کنات دور آئیا اکبر دا سار موڑے تو لگڑ لگیا گلے چوباواں کھلن لگ گیا اکھاں بند ہویا جتنا دوڑ سکتے ہم دوڑ کے کنات دے اندر لٹا کے آباد اشارے نال کھڑے آدن جنہ ملنا ہے جیندے آئیو اکبر کو آیا جلدی دے رن اللہ وہ میرا نہیں بچدا یا حسین سیدہ راضی ہو تو آخری میں کر جاواں یہ جڑا پڑھن لگا باندھ اے میرے بزرگان دی قلم دا سیدہ دا جوانی مانے لکھے ہویا جی آدن جنہ نہیں بچدا ہون دہڑی لہندا ایندی تحت لہنا کولاو میریاں درائے بہنا آو کول میرے مینو پتر کی دے پر جاؤ میں سار پیدا ختم الحمدللہ مبان ہو انہاں دا حصہ جڑی کنات دے اندر بیٹھ پئی کر دیا میری غیرت میری قوم دی غیرت میری ماواں بہناں بیٹیاں انہاں دے حصے دا میں کراں اللہ نہ کرے بیٹا کسے گھر جوان دا جنازہ آ جاوے اگر کسی منظر ویکھیا ہوئے میں کھانا ویکھیا جو گھر جوان دا جنازہ میں پردے دارانو ہوش کوئی نہیں ہوتا کوئی کدے جن دیئے کوئی کدے گل دیئے کوئی کیوی ہو جائے وین کر دیئے جس گھر رچ زخمی حالت حسین اکبر نو چاہے کچھ بیبیاں کتھے جھڑیاں کچھ کتھے جھڑیاں باقی خالی ہاتھائیاں اصغر دی ماں پتر نو چاہی اکبر دے سینے تے اصغر لٹا کے تے رو رو کے گھڑیا دیئے تیرے پھل بر چھیدہ آج مول پاندہ میرا ہوندہ پتر رجوانے ہے کہے بیمار اللہ علامت اللہ اللہ القوم الظالمین میرا مزاج نہیں جو میں پیچھے ہٹدا سید زیادہ ہے آنکھیں جہاں جائی تھی انہاں میرے ویدیاں ہاتھ شبت دے رہے میں جا رہی آئی ممبر چھاڑ کے اگلا وین بھی کی تھی جمع پھر دعا منگی کرو ضعیف ہمانو کوئی نہ دسے تیرا پتر قتل ہو گیا
جیڑی 18 سال دی سکھ دی ودی آئی اکبر دی ماں بیٹھی اکبر دے نال چھاتی چلڑ دا خون ہتھاں دے لاگے سار دے والا نو زور کر کے بیٹھی آدھی ہے میں منات منی آئی ہے کیوں اکبر دا جد اکبر نو پر نیسان